ویلکم، خوش آمدید، جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ نواں ٹاپک، نویں کہانی۔ اج دی کہانی ہیگی اے کہ سچ بول کے جان بچ گئی۔ تے یعنی کہ سچ تے مبنی اج دی کہانی۔ تے یعنی کہ سچ دے وچ کنی طاقت اے، تے کجھ لوکاں نوں جیہڑا سچ اے اوہ کڑوا لگدا اے، تے کجھ لوکاں نوں سچ جیہڑا اے اوہ جھوٹا لگدا اے۔ کیویں؟ بھئی سچ بولو تے اگلے بندے کہندے نیں کہ یار ایہہ ایویں جھوٹا جیہا بندہ اے، ایہہ ایویں چھڈدا رہندا اے۔ تے جیہڑا بندہ چنگیاں بنا بنا کے چھڈدا نا، اوہنوں کہندے آ بندہ گڈ ہیگا اے۔ یعنی کہ جیہڑا ہر گل توں تہانوں ول لوے، اوہنوں کہندے آ کہ اسی ایہہ بندہ یار ٹھیک اے، گل صحیح کرن ڈیا، گل پتے دی کرن ڈیا، گل کم والی کرن ڈیا۔ تے انج ای کوئی نوجوان ہوندا اے، چور ہوندا اے، تے چوریاں کردا اے تے چوریاں توں باز نہیں آندا۔ اوہدی دادی اک دو واری اوہنوں کہندی، چوریاں توں وی باز آ جا، اوہ نہیں آندا۔ اوہنوں بہاندی اک دن آپدے کول وی توں کیوں نہیں باز آندا، کی توں چاہنا کی ایں؟ اوہ آہندا، دادی میں نا اس طرح ساری زندگی غریب نہیں رہنا چاہندا۔ میں وی کوئی آہنا کہ میں کوئی امیر ہوواں، میں کوئی اگانہہ ودھاں۔ اوہنے، پتر توں محنت مزدوری کر، اس طرح تھوڑی توں اگے ودھنا اے، ایہہ کم چنگا تے نہیں نا۔ اوہنے آکھیا، میں نہیں باز آنا، میں ایہو ای کم کرنا ای۔ اوہنے آکھیا، چل توں نہیں نا باز آنا تے فیر میری اک گل من لے۔ اوہنے کی؟ اوہنے، فیر توں زندگی چ جھوٹ نہیں بولنا، کر چوریاں لیکن جھوٹ نہیں بولنا۔ سوچدا اے تے آہندا، چلو وقتی طور تے اپنی جان چھڈائیے۔ آہندا، ٹھیک اے، میں نہیں جھوٹ بولاں گا۔ اوہدے نال وعدہ کر لیندا اے تے چلا جاندا اے۔ ہن اک رات اوہنے پلان بنایا ہوندا اے کہ راجا دے گھر دے وچ نا چوری کرن دا۔ اوہنوں پتہ لگدا اے وی اوہدے اوتھوں کوئی خزانے چوں نا کچھ ایسا مال لٹ کے لیاواں کہ اکو واری چوری کرنی پوے، اس توں بعد چوری جیہڑی اے نا اوہ نہ کرنی پوے تے میں ساری زندگی جیہڑا نا بہہ کے کھاواں۔ ہن ایہہ منصوبہ بنا کے اک رات جان دی تیاری کردا اے۔ اودھروں جیہڑا راجا ہوندا نا، اوہ وی اپنی رعایا جیہڑی اے نا، اوہدے تے نظر رکھن واسطے یا ویکھن واسطے کہ عوام میرے بارے کی سوچدی یا کس طرح دے اوہناں دے تاثرات نیں یا کس طرح دے زندگی بسر کردے نیں، ایہہ چیزاں ویکھن واسطے نا اوہ اکثر فقیر دا روپ جیہڑا سی نا، اوہ بنا کے تے لوکاں دے گھر جاندا سی رات دے ٹائم تے ویہندا سی ہر گھر دا وی کی نظام اے، بندہ ویکھ کے پرکھ لیندا اے۔ تے انج اوہ راجا جیہڑا نا اک فقیر دا روپ بنا کے یا حلیہ بنا کے نا، اوہ وی انج جا رہیا ہوندا اے تے موڑ تے اوہناں دوواں دا ٹاکرا ہو جاندا اے۔ ٹاکرا ہو جاندا اے تے اوہ بڑے دھیمے دھیمے نال قدماں نال ٹر رہیا ہوندا اے جیہڑا چور اے۔ فقیر اوہنوں ویکھ کے کہندا وی جوانا، اس ٹائم کدھر؟ وی توں کدھر جا رہیا ایں؟ اوہ اوہنوں پہلے تے کہندا کہ میں ادھر کسے کم چلا واں، کوئی اوہنوں گولی کرا دیندا اے فقیر نوں۔ بعد چ سوچدا کہ یار، میں تاں آپدی دادی نال وعدہ کیتا سی کہ میں جھوٹ نہیں بولنا۔ فیر اوہدے کول آ کے اوہنوں کہندا کہ میں ہیگا اک چور تے میں لہٰذا چوری کرن چلا۔ اوہ اینی گل سن کے نا اوہ راجا جیہڑا فقیر بنیا ہوندا، اوہ ہسدا تھوڑا جیہا۔ تے اوہنوں کہندا وی کتھے چلا توں؟ اوہنے، میں راجا دے گھر چلا واں، راجا دے محل چ چلا واں، اوتھے چوری کرن۔ اوہدی گل سن کے نا تے اوہنوں کہندا اے کہ تینوں پتہ اے کہ اوتھے کنے سپاہی ہوندے نیں، کنی فوج ہوندی اے، تے توں اوتھوں چوری کر لئیں گا؟ تے اگر توں پھڑیا گیا تے تینوں اوہ سزا وی دین گے۔ اوہنے، مینوں علم اے، لہٰذا میں کوئی جگاڑ لا لاں گا۔ اوہنے، چل توں ادھر آ فیر میرے نال، تے تینوں میں اک رستہ دسنا، توں اودھروں دی جائیں۔ ہن جیہڑے رستے تھانی آپ نکلدا سی نا، یا خفیہ رستہ ہوندا سی، اودھروں دی جا کے نا اوہنوں تے گیٹ وکھا دیندا جدھروں دی آپ جاندا اے، تے اوہ گیٹ ول اشارہ کر کے تے کہندا وی ادھروں توں چلا جا۔ لیکن ایتھے دو سپاہی نیں، تے تھوڑی دیر بعد نا ایہہ سپاہیاں دی ڈیوٹی چینج ہونی، تے اوس درمیان توں نا جیہڑا اندر جا سکنا یا کوئی حساب لا کے توں جا سکنا اے۔ اوہنے آکھیا، تے اندر جا کے تے نالے راجا اوہنوں دس دیندا اے کہ راجا دا جیہڑا تخت اے نا، اوہدے تھلے اک ڈبی اے، تے اوہ ڈبی دے وچ تن ایسے قیمتی ہیرے پئے نیں کہ جنہاں دی قیمت بے بہا اے۔ اوہ آہندا اے، بھئی تینوں کیویں پتہ ایہہ رستے دا تے نالے ایہہ چیزاں دا؟ اوہ ہوندا تے راجہ ای اے۔ اوہ تھوڑا جیہا ہس کے تے اوہنوں کہندا اے کہ سانوں ہر چیز دا پتہ ہوندا اے۔ ٹر پیندا اے، اوہ اودھر نوں ٹر پیندا اے۔ لہٰذا چور جیہڑا نا، اوہ پنجابی دی مثال اے نا، پورے دناں دا سی۔ چور بھئی پورے دناں دا سی کہ ماہر سی اپنے کم چ۔ اوہ وزیراں توں یا سپاہیاں توں نا اکھ بچاندا بچاندا چلا جاندا اے، تخت تیکر چلا جاندا اے۔ اوتھے بھائی ویکھدا اے تے اوہنوں ڈبی ملدی اے۔ ڈبی دے وچ تن ہیرے ہوندے نیں۔ اوہ تن جیہڑے ہیرے ہوندے نا، اوہناں نوں ویکھ کے تے کہندا کہ یار، آیا کہ میں تنے دے تن کی کرنے نیں؟ اک ہیرے دی اینی کو قیمت اے کہ میں گھر بہہ کے کھا سکنا واں ساری زندگی، تے میں تن ہیرے کی کرنے نیں؟ میں لہٰذا انج کرنا، میں دو لے جانا۔ اوہ اک ہیرا اوہدے وچ ای ڈبی چ رکھ دیندا تے دو لے کے نا کسے طریقے نال اوتھوں نکل آندا۔ ہن راجہ نے وی اوہدے تے نظر رکھی ہوندی بھئی کیہڑے ٹائم آندا اے۔ ہن اوہ اودھروں نکل کے ٹر پیندا اے تے رستے دے وچ فیر فقیر اوہنوں ٹکر جاندا اے۔ آہندا، ہاں بھئی، جیہڑے کم گیا سیں، ہویا ای کہ نہیں؟ اوہنے آکھیا، جی کم تے ہو گیا اے، لہٰذا ایہدے وچ تہاڈی جیہڑی مدد اے نا، اوہ مینوں کافی درکار ہوئی اے، تے لہٰذا انعام دے حقدار، یعنی کہ حصہ جیہڑا تہاڈا وی بندا اے۔ اوہنے، اوتھے تن ہیرے پئے سن، میں اک اوتھے رہن دتا تے دو لے آیا۔ ایہدے وچوں اک تیرا تے اک میں لے جانا واں۔ اوہ ہیرا اک اوہنوں دے کے نا تے اک آپ لے کے چلا جاندا اے۔ تے راجہ اوہدا پچھا کردا بھئی ایہہ کتھے جاندا اے۔ راجہ ہن اوہدے ویکھدا بھئی آپدے گھر اوہ سدھا جا کے وڑ جاندا تے راجہ اوتھوں نوں واپس آ جاندا، اوہدا گھر ویکھ کے نا واپس آ جاندا۔ آ کے اپنے محل چ اپنے کپڑے کپڑے وغیرہ چینج کر کر کے نا سوں جاندا اے۔ سوں جاندا، جدوں صبح ہوندی تے وزیر نوں بلاندا اے تے وزیر نوں کہندا بھئی مینوں پتہ لگا اے کہ راتی چوری ہوئی اے، تے ویکھ تے پتہ کر بھئی کی شے چوری ہوئی اے تے مینوں آ کے دس۔ ہن وزیر جاندا دستی تے اوسے ڈبی تے، ڈبی تے اوہنوں پتہ ہوندا بھئی اوہدے وچ ای یعنی کہ ہیرے پئے نیں تے سب توں قیمتی چیز تے اوہی اے۔ جا کے ویہندا تے اک ہیرا پیا ہوندا تے دو نہیں پئے ہوندے۔ آہندا بھئی چنگا بھئی چور سی، بھئی لجانا تے تنے ای لے جاندا، اک چھڈ گیا تے دو لے گیا۔ ایہہ وی عجیب قسم دا چور سی۔ اوہنے لہٰذا میں انج کرنا اے، جیہڑا ہیرا اے میں رکھ لینا تے راجہ نوں کہنا کہ بھئی اوہ تنے ای لے گیا۔ اوہ تیسرا جیہڑا ہیرا اے، اوہ وزیر آپدی جیب چ پا کے تے راجہ کول چلا جاندا۔ راجہ نوں کہندا کہ واقعی تہاڈی گل ٹھیک اے، راتی چوری ہوئی اے تے چور نا ہیرے لے گیا تنے۔ اوہنے اچھا، اوہنے فیر انج کر، فلانی جگہ تے جا، فلانا فلانا بندہ ای، تے اوہنوں پھڑ کے لیاؤ تے اوہنے چوری کیتے نیں۔ اوہ بھئی جاندے نیں تے اوہنوں لے کے تے آ جاندے نیں۔ ہن راجہ وی بیٹھا ہوندا اے، عوام بیٹھی ہوندی اے، ساری عدالت وغیرہ لگی ہوندی اے۔ ہن اوہنوں لیا کے نا اوہدے ہتھ اتوں بنھے ہوندے نیں تے لیا کے تے کچہری اوہنوں کھلار دیندے نیں۔ اوہ ہتھ اوتھوں دے کھولدے نیں تے ہن وزیر اوہنوں کہندا، ہاں بھئی، توں ایتھوں ہیرے چوری کیتے نیں؟ ہن اوہنے آپدی دادی نال وعدہ کیتا سی کہ میں جھوٹ نہیں بولنا۔ کہندا جی، آہ جی، بے شک میں کیتے نیں جی، ایہدے چ کوئی شک نہیں ہیگا۔ اوہنے آکھیا، فیر کتھے ہیرے تن؟ اوہنے آکھیا، تن نہیں، میں دو لے کے گیا ساں، اک میں اوہدے ڈبی دے وچ ای رہن دتا سی۔ اوہنے، ہووے چور تے توں بھئی ہیرے تنے نال ای آ، ایہہ کیویں ہو سکدا اے؟ توں تنے لے گیا، توں جھوٹ بولن ڈیا۔ اوہنے، نہیں، میں سچ بولن ڈیا۔ اوہنے آکھیا، دے فیر، دو تے دے۔ اوہ کڈھ کے اک اوہنوں دے دیندا اے کہ کہندا بھئی ہن توں مونہوں منیا کہ میں دو لے گیا تے باقی دوجا؟ اوہنے آکھیا، اوہ مینوں اک فقیر نے میری مدد کیتی سی، اوہ میں فقیر نوں دے دتا اک۔ اوہنے آکھیا بھئی کیہڑا چور اے بھئی جیہڑا ایڈا قیمتی ہیرا تے ایویں کسے فقیر نوں دے دیوے حصے چ ای۔ اوہنے، میں نہیں مندا، توں جھوٹ بولن ڈیا، اوہ تنے ہیرے دے۔ اوہنوں جو دو تن واری کہندا نا، تے اودھر راجہ بول پیندا، اوہ آہندا، نہیں، ایہہ چور سچا اے، ایہہ صحیح کہہ رہیا۔ راجہ جدوں اینی گل کردا اے تے وزیر وی اوہدے مونہہ ول ویکھن لگ پیندا تے جیہڑے بیٹھے ہوندے نیں اوہ وی اوہدے مونہہ ول ویکھن لگ پیندے بھئی راجہ نوں کیویں پتہ لگا کہ آیا کہ آہ بندہ جھوٹ بولن ڈیا کہ سچ بولن ڈیا۔ راجہ آہندا بھئی ایہہ بندہ سچ بولن ڈیا، کیونکہ اوہ جیہڑا فقیر سی نا، اوہ میں ای ساں تے ایہنے اوہ اک ہیرا جیہڑا اوہ مینوں دتا سی۔ ایہہ میرے کول موجود اے تے اک ہیرا ایہدے کول اے۔ تے گل آ گئی بئی تیسرا ہیرا کیہدے کول گیا؟ لبھنا ہن اوہ چور اے کہ جیہنے تیسرا ہیرا چوری کیتا اے، تے اوہ آپاں لہٰذا سارے رل کے لبھنے آں۔ تے اپنے سپاہیاں نوں حکم دیندا کہ وزیر دی تلاشی لوو۔ اوہ وزیر دی جس ٹائم تلاشی لیندے، اوہدے کول تیجا ہیرا نکلدا اے۔ ہیرا جس ٹائم نکلدا اے تے راجہ آہندا اے کہ وزیر، میں تیرے تے بڑا اعتماد کیتا سی بئی اینی دیر توں میرے نال ایں، تے میں سوچیا وی نہیں سی توں انج دا کم کر سکنا ایں۔ لہٰذا جلاد نوں بلاندا اے تے آہندا بئی ایہدی دھون جیہڑی نا قلم کر دے، ایہدی سزا ایہو اے۔ تے اودھروں اوہنوں کہندا اے، اوہ چور نوں، کہ اینا کجھ ہون دے باوجود توں ایتھے آ کے جھوٹ نہیں بولیا، توں سچ دا جیہڑا پلہ اوہ نہیں چھڈیا۔ تے مینوں تیری ایہہ عادت اچھی لگی، ایہہ گل چنگی لگی، تے توں انج کر بئی اگر ساریاں دے سامنے معافی منگے تے ایہہ اقرار کرے یا توبہ کرے کہ اج توں بعد میں چوری نہیں کراں گا، تے نہ صرف میں تینوں معاف کراں گا بلکہ وزیر دی جگہ تے تینوں میں وزیر بنا دیاں گا۔ اوہ بھئی توبہ کردا اے تے معافی منگدا اے تے اوہنوں کہندا بئی اج توں ایہہ جیہڑا وزیر منعقد میں کر دتا اے۔ ہن جیہڑا سابقہ وزیر ہوندا اے، اوہنوں کہندا بئی ایہدی دھون جیہڑی نا قلم کر دیو۔ ہن تلوار لے کے جلاد آندا اوہدے ول، اوہ تلوار کڈھدا اے تے اوہ جیہڑا وزیر بنیا ہوندا اے نا چور، اوہ کہندا کہ بادشاہ سلامت، میں کوئی گل کرنا چاہنا۔ اوہنے، ہاں جی دسو۔ اوہنے، جس طرح مینوں اک موقع دتا نا تسی، ایسے طرح میں چاہنا واں کہ ایہنوں اک اپنی غلطی جیہڑی سوارن دا نا اک موقع دتا جاوے، تاکہ ایہنوں اگانہہ زندگی چ ایہو جیہا کم نہ کرے، ایہنوں لہٰذا معاف کیتا جائے۔ اوہنے، چلو تیری ایہہ گل وی مینوں چنگی لگی اے کہ توں اوہدا احساس کیتا اے، تے لہٰذا ایہنوں چھڈ دیو، ایہنوں جیہڑی نا ایہنوں معافی دے دینا۔ تے انج اے بھئی ایہدے کول جنی دولت اے یا جنی ایہدے کول مال و دولت اے نا، اوہ ساری ضبط کر لو تے ایہنوں اک غریب انسان بنا دیو، تاکہ آپدی محنت مزدوری کر کے ایہنوں پتہ لگے کہ اک غریب آدمی انسان کس طرح اپنی زندگی بسر کردا اے۔ تے اوہنوں بھئی وزیر بنا دیندا اے۔ تے ایہہ سی بئی سچ نے اوہدی جان بچا لئی، کہ اگر جھوٹ بولدا تاں تد وی اوہنے پھڑیا جانا سی، تے سچ بولیا تے ایہہ اوہدے چ ایہہ کی ہویا کہ اوہدا اک فائدہ ہو گیا کہ سچ بولن دے اوہنوں ایہہ انعام ملیا کہ بادشاہ نے اوہنوں معاف وی کر دتا تے نال آپدا وزیر وی بنا لیا۔ تے ایہہ سی اج دی کہانی، اج the topic. امید اے کہ تہانوں چنگی لگی ہوئے گی۔ تے اگلی ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔